سمجھا رہا سا حبے بائلیا من دنیا کم سلاس نبی پاک نو تینا چیزاں نہ پیار اج شیخو پورے چ دس جاواں گا محبت کدے نال کرنی ہے کیویں کرنی ہے کدوں کرنی ہے کیڑے کیڑے موقعاں تے کرنی ہے نا ہیپی ویلنٹائن ڈے کہہ کے اپنی بربادی اتارنے والو لوگاں دیاں بیٹیاں دیاں عزتاں برباد کرنے والو او سنو میرے بچوں گل سنو میں اپنیاں بیٹیاں نو سمجھا رہا پینو انج دی زندگی گزاریا جے بیرو کام والے کپڑے لگ رکھنے بیوی بندے نو پتہ کیوں نہیں مسکرا کے ویندی اے جاندے بابو بن کے نے آوندے کوڑے بن کے نے تے نبی پاک دے دور چ نا ایک صحابی دی شکایت آئی نبی پاک کو آندی سونیا نبیہ مینوں طلاق چاہی دی آپ فرماندے نے تیا اوے میرا لال تینوں طلاق کو چاہی دی تی کیا اپنے والوں لال کیا نو والوں صحابی حضور دا پتر ہی سی نا مسئلے سمجھا کرو فرمایا لال او تیا کیوں طلاق لینی آندھی سونیا جدوں گھر آوندا ہے نا او گندے لبڑے تبڑے بھیڈاں بکریاں والے کپڑے پا کے نا بو آندی میرے کول بیٹھ جاندا ہے توجہ بچے جدوں آئے گی پھر اسی چپ کر اجے گل سنتے آنا گل سن کہندی ہے سونیا لبڑے تبڑے کپڑے پا کے آندا ہے تے نبی پاک میں اور کوئی دکھ کہندی سونیا اور کوئی نہیں آپ فرماندے نے تیا تو گھر چلے جا بندے نہیں چھڈی دے بندیاں دیاں غلطیاں کڈی دیاں بولو بندیاں دیاں مسجداں چ مولوی نہیں کڈی دے مولویاں دیاں غلطیاں کڈی دیاں جڑا نواں مولوی لے آئے گا وہ کڑا جبریل دی لڑی چوں وہ چ بھی غلطیاں ہو سکدیاں اسی مولوی کڈ دینے مسیتوں ہاتھ نہیں کھلوندے سچی گل جتھے